حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کون ابو ہریرہ؟ او عظیم ہستی نے کہ جنہاں نے اللہ دے پیغمبر تو سب تو زیادہ حدیثاں روایت کیتیاں، محتاط اندازے دے مطابق 2210 حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے۔ لوگاں شک کرنا شروع کر دیتا، ابو ہریرہ کتے کولوں تے نہیں حدیثاں بیان کردہ، اپنے کولوں تے نہیں بنا کے بیان کردہ۔ ایک بندے نے حضرت ابو ہریرہ دا امتحان لینا چاہیا، انہیں جناب ابو ہریرہ دا کھانا پکایا، کھانا کھلایا، اور کھانے تو بعد کہندا ہے ابو ہریرہ جی اللہ دے نبی دیاں مینوں 100 حدیثاں سناؤ۔ آپ نے نبی پاک علیہ السلام دیاں 100 حدیثاں زبانی سنائیاں۔ انہیں پردے وچ بندے بٹھائے ہوئے سن لکا کے، انہاں جلدی جلدی حدیثاں لکھ لیاں، نوٹ کر لیاں۔ ایک سال گزر گیا، سال گزر جان تو بعد انہیں دوبارہ جناب ابو ہریرہ دا کھانا بنایا، کھانا کھلایا۔ بعد اندر کہندا جی یاد ہے پچھلے سال بھی میں تہاڈا کھانا بنایا؟ فرمایا مینوں یاد ہے۔ کھانے تو بعد تسی اللہ دے نبی دیاں 100 حدیثاں سنائیاں؟ فرمایا مینوں یہ بھی یاد ہے۔ وہ کہندا جی میں چاہنا ماں وہی 100 حدیثاں مینوں دوبارہ سناؤ پچھلے سال والیاں۔ پردے دے اندر وہی بندے لک کے بیٹھے نے، ہاتھ وچ حدیثاں پکڑ کے۔ ابو ہریرہ غلطی کتھے کردا ہے؟ ابو ہریرہ زبردیر دی غلطی کتھے کردا ہے؟ جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پچھلے سال والیاں 100 حدیثاں اسی امداد نال پڑھ کے سنا دیتیاں۔ نہ زبر دی غلطی آئی ہے، نہ زیر دی غلطی آئی ہے۔ اے سن صحابہ، اسی کڑیاں دے نمبر یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تاریخ یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تھاں یاد رکھنے ہاں۔ انج اسی عاشق رسول ہاں، انج اسی کملی والے دے دیوانے ہاں۔ کٹا دیوانے ہاں، دیوانے تے او سن جڑے اپنے سینے چ کملی والے دیاں گلاں یاد کردے سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ وفادار صحابہ، شب زندہ دار صحابہ، تہجد گزار صحابہ، امانت دار صحابہ، دیانت دار صحابہ، حیادار صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ، میرے پیغمبر تو جان تے مال قربان کرنے والے صحابہ۔ تائیں تے کسی اللہ والے نے سونی گل کیتی ہے، اللہ اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہوڑی بولیا، کیویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔